بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 5واں سپارہ، سورت دا نام سورہ نساء۔ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، اللہ رب رحمان نے انسانہ دی رشد و ہدایت واسطے انبیاء اکرام علیہم السلام نو مبعوث فرمایا، اور سب تو آخر تے آقائے دو جہاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس دنیا تے مبعوث فرمایا، اور آپ تے اللہ نے اپنی کتاب نازل فرمائی۔ کتاب تو مراد صرف قرآن پاک نہیں، بلکہ کتاب تو مراد قرآن بھی ہے اور حدیث بھی۔ اللہ نے اپنے نبی تے جو وحی نازل فرمائی وہ وہی قرآن دی صورت دے اندر بھی ہے اور حدیث دی صورت دے اندر بھی۔ قرآن بھی اللہ دی وحی ہے اور حدیث بھی اللہ دی وحی۔ قرآن بھی منزل من اللہ، حدیث بھی من جانب اللہ۔ قرآن دا انکار کفر ہے تے مل کے بولو حدیث دا انکار بھی کفر۔ قرآن ایک بندہ کہے کہ میں صرف قرآن نو مننا، حدیث تے ایمان نہیں رکھدا، او دا ایمان مکمل نہیں، او ایماندار نہیں۔ جب تک قرآن تے بھی ایمان نہ لے آئے اور حدیث تے بھی ایمان نہ لے آئے، دونوں چیزاں قرآن بھی اللہ نے اپنے نبی نو عطا کیتا اور حدیث بھی عطا فرمائی، اور پیغمبر علیہ السلام نے خود ارشاد فرمایا دنیا والیو الا انی اوتیت القرآن ومثلہ معہ، اللہ نے مینوں قرآن بھی عطا کیتا تے قرآن دی مثل ایک ہور چیز بھی عطا کیتی۔ قرآن دی مثل یعنی قرآن دی طرح جڑی دوسری چیز عطا کیتی او کی ہے حدیث پاک۔ اللہ نے اپنے نبی نو قرآن بھی عطا کیتا اور حدیث بھی عطا فرمائی، اور کتاب و حکمت قرآن و حدیث
یہ دونوں چیزاں لازم اور ملزوم نے. قرآن تے بھی ایمان ضروری ہے اور حدیث تے بھی ایمان ضروری ہے. اور مفسرین نے محدثین نے جتھے قرآن پاک دے اندر آندا کہ اللہ نے کتاب اور حکمت نازل فرمائی، ادا معنی مفسرین نے یہی کیتا کہ کتاب تو مراد قرآن پاک اور حکمت تو مراد پیغمبر علیہ السلام دی حدیث ہے. اور جڑی میں آیت پڑھی ہے یہ اندر اللہ رب رحمان نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، جدوں لوگاں نو کہا جاندا کہ آ جاؤ اس چیز دی طرف إِلَى اللَّهِ مَا أَنزَلَ اللَّهُ جو اللہ نے نازل فرمایا، وَإِلَى الرَّسُولِ اور رسول دی طرف آ جاؤ. سادہ معنی یہ ہوئے گا کہ قرآن اور حدیث دی طرف آ جاؤ. تے منافقین لوگ جڑے منافق نے وہ آندے نے یسدون عنک صدودا، وہ لوگاں نو روک دینے قرآن دے رستے تو روک دینے. منافقین لوگاں نو روک دینے کہ قرآن دی طرف نہ جایا جے، حدیث دی طرف نہ جایا جے. اور اللہ نے اپنے نبی تے قرآن بھی نازل فرمایا اور حدیث بھی نازل فرمائی. قرآن اور حدیث اصل ہے اور ایدے منن والے نو اہل حدیث کیا جاندہ. تو میں چاہواں گا اج دے خطبہ جمعہ دے اندر اس بات نو واضح کیتا جائے کہ اہل حدیث دا مسلک کی ہے، اہل حدیث دا منج کی ہے اور اہل حدیث دی دعوت کی ہے، اہل حدیث دا اعلان کی ہے. ساڈی دعوت اوہی دعوت ہے جو قرآن دی اور پیغمبر علیہ السلام دے فرمان دی دعوت ہے. آؤ ذرا دھیان کر لے آجے، توجہ کر لے آجے. نبی علیہ السلام دنیا تے دو ہی چیزاں لے کے آئے، قرآن و حدیث. اور اللہ نے اپنے نبی دے آن تو پہلے اس بات دا اعلان فرمایا. حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام رب دے بڑے جلیل القدر نبی نے، گزارا کرنا پینا چھڑ دیو، گزارا کرنا پینا، رب دے بڑے جلیل القدر پیغمبر نے، بڑے جلیل القدر نبی نے تے اللہ دا گھر کعبۃ اللہ انہوں نے تعمیر کر دیتا، پایا تکمیل تک پہنچا دیتا. اللہ فرما دے نے او میرے او نبیو میرے کولوں کچھ منگو، میں تانوں ایدی مزدوری ایدی اجرت کی عطا کر دیا. نبیاں نے بڑیاں دعاواں کی دیاں، بڑیاں دعاواں کی دیاں. انہاں ساریاں دعاواں دا ثمرہ تے نچوڑ نبی ایک دعا کرتے نے. دھیان کریا جے سپارہ پہلا سورت دا نام سورہ بقرہ، گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے، تسلیاں کر لیا جے، مسئلے حل ہو جان گے. اج کسے نتیجے تے پہنچ کے جایا جے. نبی کی دعا کرتے ہیں، نبی آندے نے ربنا وبعث فیہم، ربنا وبعث فیہم. دور دور کر کے نہیں رہی دا، باہر دے بھی اندر آ جاؤ ساتھی، باہر دے بھی آ جاؤ، کوئی نہیں اندر ٹھنڈ پین دی، اندر آ جاؤ. ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم.
نبی آندے نے ترجمہ کیے، آندے نے ربنا وبعث فیہم، اے ساڈے ربا انہاں لوکاں دے وچ ایک رسول بھیج دے، اپنا ایک نبی بھیج دے، او رسول جڑا انہاں دے وچوں ہی ہووے، منہم انہاں لوکاں دے وچوں ہی ہووے۔ یارو پتہ لگا آمینہ دے لال آئے نے اس وقت مکے دے اندر جن وسدے سن کہ انسان، بولو انسان ہی بولو، کون وسدے سن؟ انسان وسدے سن، تے اللہ نے اپنا نبی بھیجیا انساناں دے وچوں، بشراں دے وچوں، اللہ نے نوریاں چوں نہیں اپنا نبی بھیجیا بشراں دے وچوں۔ آندے نے ربنا وبعث فیہم رسولا منہم، اے ساڈے ربا انہاں لوکاں دے وچ ایک رسول بھیج دے جڑا انہاں دے وچوں ہی ہووے۔ اللہ جی او نبی آ کے کی کرے گا؟ یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ، نبی آ کے تیرے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائے گا، ویعلمہم الکتاب والحکمہ، تے لوگاں نو ایک کتاب پڑھائے گا تے نال اپنی حدیث پڑھائے گا۔ کنیاں چیزاں بولو، قرآن تے حدیث کنیاں چیزاں؟ سارے مل کے بولیا جے کنیاں چیزاں؟ دو چیزاں پڑھائے گا نبی آ کے، دو چیزاں دی دعوت دے گا نبی آ کے، تے دو چیزاں پڑھائے گا، ایک قرآن پڑھائے گا نال اپنی حدیث پڑھائے گا۔ ان آمینہ دلال دنیا تے آئے تے نبی کس انداز اندر آئے؟ آپ قرآن دا سپارہ 28واں نکل آیا تے سورت دا نام سورہ جمعہ۔ نبی علیہ السلام جدو دنیا تے آئے تے کس انداز نال آئے، کی لے کے آئے؟ اللہ فرماتے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرماتے نے ترجمے تے دھیان کرے آجے، اللہ فرماتے نے هو الذی بعث فی الامیین رسولا منہم، میں اپنا نبی بھیجیا امیہ دے وچوں بھیجیا، ان پڑھاں دے وچوں بھیجیا، منہم انہاں دے وچوں بھیجیا۔ او جڑے سن مکے والے او پڑھے لکھے بھی ہے سن، انہاں نو حساب کتاب دا بھی پتہ سی، پر اللہ نے امی کیوں آکھیا، ان پڑھ کیوں آکھیا؟ انہاں نو دنیا دے علم دا تا پتہ سی پر قرآن دا نہیں سی پتہ، اللہ دے علم دا نہیں سی پتہ، انہاں نو اس نورانی تے روحانی خزائن دا علم دا نہیں سی پتہ۔ اللہ نے انہاں نو تا امی آکھیا، ان پڑھ آکھیا۔ لوگ ایک گل سمجھن والی ہیں، جدے کول دنیا دا علم ہووے قرآن دا علم نہ ہووے، رب نو ان پڑھاندا ہے، رب نو پاویں پڑھ پڑھ ڈگریاں لے لے ڈھیر لا دے وے، وہ ان پڑھ دا ان پڑھی ہے جے قرآن دا علم کوئی نہیں۔ اسی دنیاوی تعلیم دے خلاف نہیں، لیکن پہلی ترجیح دیو تے قرآن دی تعلیم نو۔ قرآن دا ترجمہ ہوندا نہ ہوئے تے بندہ ایم اے کردا پھرے، قرآن دا ترجمہ پڑھنا ہوندا نہیں ڈگریاں حاصل کردا پھرے، قرآن دا ناظرہ قرآن پڑھنا نہیں ہوندا اے ڈگریاں لیندا پھردا، رب آندا جاہل ان پڑھ۔
فرمایا हुवल्लज़ी बाअसा फिल उम्मीना रसूला मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम। ओ नबी कुरान दियां आयतां पढ़ के सुनांदा इन्हां नूं पाक करदा, गुनाहां तो पाक करदा। अगली गल व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा, नबी एक कुरान पढ़ांदा ते दूजी, सारे बोलो दूजी, अद्धे ते बोलो चलो दूजी हदीस पढ़ांदा। नबी एक कुरान पढ़ांदा ते नाल अपनी हदीस पढ़ांदा। एक होर मुकाम सुन ले, 4वां सिपारा लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअसा फ़ीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा। अल्लाह फरमाते ने मैं मोमना ते एहसान कीता, अपना नबी उन्हां विच भेजिया। ओ नबी आके की करदा, युअल्लिमुहुमुल किताब वल हिकमा, नबी उन्हां नूं एक कुरान पढ़ांदा ते दूजी तुहानू बुलाना बोलो, एक कुरान पढ़ांदा ते नाल हदीस पढ़ांदा। नबी दे दौर विच 2 चीज़ां मेरे पैगंबर ने 2 चीज़ां पढ़ाइया। और जदों आका दुनिया तो जा रहे ने ना, आखिरी लम्हात ने ते मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने, ओ मेरे सहाबा ते दुनिया वाले हो, तरकतु फीकुम अमरैन लन तज़िल्लू मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाह व सुन्नत रसूली। आका फरमाते ने दुनिया वाले हो, मैं तुहाडे अंदर 2 चीज़ां छड़ के जा रहा वा, एक अल्लाह दी किताब ते दूसरी मेरी सुन्नत है। जब तक इन्हां नूं मजबूती ना पकड़े रखोगे गुमराह हो सकोगे। पता लगा बंदा गुमराह उदों ही होएगा जदों कुरान छड़ देवेगा, नबी दी हदीस छड़ देवेगा। कुरान हदीस तो मुंह फेरेगा, रब बंदा गुमराह हो जाएगा। मेरे आका ने 2 चीज़ां पढ़ाइया, 2 चीज़ां, एक कुरान पढ़ाया नाल अपनी हदीस पढ़ाई। यही साडी दावत है, यही अहले हदीस दा पैगाम है। असी तेनों कुरान वाले बुलाना चाहने आ, हदीस वाले बुलाना चाहने आ। मेरे पैगंबर इस्लाम ने 2 चीज़ां पढ़ाइया। ध्यान करो जरा, 2 चीज़ां क्यों ने? इंसान दियां अखां 2 ने, किनियां? जिन्हां दियां माशाअल्लाह 2 ही ने, बोलते जाया जे किनियां? अखां 2, कन, शक पै गया तुहानू, बोलते क्यों नहीं पता नहीं। अखां भी 2 ते कन भी, हथ भी। चुप्पी चंगी है तुहाडे नाल, बोलते नहीं पता नहीं, तुहानू गल समझानी। अखां भी 2 ते कन भी 2 ते हथ भी 2 ते पैर भी 2 ते सिर भी। सिर 2 नहीं, जागदी ते बैठी हो माशा अल्लाह। गल की है, अखां भी 2 दित्तियां नी, कन भी 2 दिते नी, पैर भी 2, हथ भी 2 ते सिर एक क्यों दिता? सवाल पैदा होता है ना, अल्लाह सारे एक क्यों है? फरमाया दुनिया वाले हो, तेनू सर भी एक दिता ते मैं दसना चाहना वा, जिवें तेरा सर एक है उवें झुकावन वास्ते मेरा दर भी एक है। तेरा सर भी एक बनाया, अपना दर भी एक रखिया, ते जेड़ा सर दर दर ते चुक जावे ओनू सिर आंदे। आ सिर सानू किने दिता? बोलो बोलो, किने दिता? अल्लाह ने दिता। ते यार जिन्ने सर दिता ओदे सामने ही झुकाना चाहिए। लै आ साडी दावत,
اہل حدیث دی دعوت وے لوکاں نے دربار مل لے مزار مل لے قبراں مل لیاں کوئی اس ڈھیری تے چکیا کوئی اس ڈھیری تے چکیا کوئی اوتھے جا کے چکیا کوئی لاہور جا کے چکیا کوئی کسے واسطے نویاں قبراں بن گئیاں رضوی دی قبر بن گئی جھک دینے پہ سجدے پہ کر دینے اللہ فرما دینے اوے سر تینوں میں دیتا بندیا تیان کری میں سر دیتا تے میرے درد علاوہ اس سر نو کتے چکا نہ دیوی آ ساڈی دعوت اسی آنے او میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی معاذ اللہ میں تو غیراں اگے چکایا نہیں جاندا میرے نال مل کے کہنا جے معاذ اللہ میں تو غیراں اگے چکایا اور جڑا چکا سکتا نا غیر اگے وہ نہ بولے جڑا رب دے سامنے چکاندا ہے وہ بولے اپنی عقیدے دا ثبوت دے وے معاذ اللہ میں تو غیراں اگے چکایا نہیں جاندا اے بغدادا تے اج میرا اے سرہندا تے ملتانا مدینہ مکہ کسا چھڈ مدینہ مکہ کسا چھڈ ایتھے جایا ایتھے جایا نہیں جاندا میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی معاذ اللہ میں تو غیراں اگے چکایا نہیں جاندا اللہ فرما دے نے بندیا تینوں سر بھی ایک دیتا اپنا در بھی ایک بنایا سر میرے سامنے چکانا ہی کتے غیر دے سامنے نہ چکا دیوی اہل حدیث دی دعوت بھی یہ ہوئی ہے ساڈی پہلی دعوت ہے اللہ دی توحید تے پختہ ہو جاؤ رب دی توحید تے پکے ہو جاؤ تے جڑے پکے ہو گئے تے قرآن سن لو اللہ فرما دیں گے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ اللہ فرما دے نے اللہ نے نا عالم ارواح دے اندر جدوں میں نہیں سا تسی نہیں سو دنیا تے کوئی انسان بھی نہیں سی آیا اللہ نے مینوں بھی تانوں بھی سارے انساناں دیاں روحاں نوں اکٹھیاں کر لیا تے اللہ انہاں دے کول ایک سوال کردے نے فرمایا الستو بربکم او لوگو مینوں دسو میں تہاڈا رب ہاں کہ نہیں میں تہاڈا معبود ہاں یا نہیں تے سارے نے اوتھے جواب دیتا دھیان کرو میں بھی جواب دیتا تے تساں بھی جواب دیتا ساری دنیا دے لوکاں نے جواب دیتا آندے نے قالو بلا اللہ جی تو ہی ساڈا رب ہے تو ہی ساڈا مشکل کشا ہے سارے بندے وعدہ کر کے آئے نے قبراں تے چکن والے بھی وعدہ کر کے آئے نے غیرہ سامنے فریادہ کرن والے بھی وعدہ کر کے آئے نے اے سارے کہہ کے آئے نے اللہ تو ہی ساڈا رب ہے ساڈا مشکل کشا بھی تو ہے حاجت روا بھی تو ہے بگڑیاں بنان والا بھی تو ہے ساڈا داتا بھی تو ہے دستگیر بھی تو ہے غوث اعظم بھی تو ہے لاجپال بھی تو ہے پر دنیا تے آ کے ویکھن اللہ دے کول تے وعدہ کر کے آئے دنیا تے آ کے ویکھیا تے پتہ لگا ایتھے لوکی رب رب بھی کر دے نے تے داتا لاہور والے نو آندے نے رب رب بھی کر دے نے
تے غوث اعظم پیر جیلانی نو بھی آندے نے رب رب بھی کردے نے تے منتا غیراں سامنے بھی مندے نے رب رب بھی کردے نے تے متے غیراں کے بھی چکاندے نے رب رب بھی کردے نے تے فریاداں غیراں سامنے بھی کردے نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا انہاں نے اس اللہ دے وعدے نو منیا نہیں رب دی گل دا پاس نہیں رکھیا اللہ ذوالجلال دی قسم میں مسل کی تعصب وچ نہیں کہہ رہا آ قرآن میرے ہاتھ وچ منبر تے باوضو کھڑا اللہ دی توفیق اور دی رحمت نال دلائل دی روشنی اندر کہہ رہا جڑا وعدہ رب نال کر کے آیا اگر اس وعدے تے اج کوئی جماعت قائم ہے تے اہل حدیث قائم ہے صرف اہل حدیث روئے زمین تے لوکاں نے قبراں بڑیاں بنا لیاں مزار بڑے بنا لے ساڈے کول قبراں بھی ہے نے اے نہیں کہ ساڈے کول قبراں نہیں حضرت امام بخاری دی قبر ساڈے کول امام مسلم دی قبر ساڈے کول ترمذی نسائی ابن ماجہ ائمہ محدثین دیاں قبراں ساڈے کول موجود نے ساڈے کول نے علامہ شہید دی قبر بھی ہے یزدانی شہید دی قبر بھی ہے حضرت شیخو پوری دی قبر بھی ہے حضرت الہابادی دی قبر بھی ہے حضرت قصوری دی قبر بھی ہے قبراں بھی ہے نے پر اسی قبراں تے سر نہیں چکاندے سر چکاندے اے تے قبراں عام نے نا ساڈے کول قبراں نے صحابہ دیاں وی نے تے سب تو وڈی قبر ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ پیغمبر دا روضہ وی ہے تے اہل حدیث تے کولے پر سر چکاندے قبراں وی ہے نے دربار نہیں بنائے فیکٹریاں نہیں بنائیاں شخصیت ایک فوت ہوئی ہے نا ادو ہی چندہ کٹھا ہونا شروع ہو گیا جی مزار بنانا اسی مزار نہیں بنا دے دربار نہیں بنا دے اور تینوں مزاراں نالوں توڑ کے درباراں نالوں توڑ کے ایک رب دا عبادت گزار بنانا چاہنے ہیں ساڈی دعوت ہے جس رب نے تینوں سر دیتا ہے اگر سر چکانا تے اب اس رب دے سامنے چکایا کر رب دے سامنے سر سٹیا کر ہر جیڑا ایمان نہ دسیا جے او جیڑا سر بھی ہوئے تے در در تے چک جائے انہوں سر کہندے او کدا سر شرک کرنا بندے دی اندر ذلت ہوندی ہے ذلیل ہوندا ٹاکی ویکھی اوتے سجدہ کیتا رومال ویکھیا اوتے سجدہ کیتا کوئی بیری سامنے چکیا کوئی درخت سامنے چکیا کوئی درباراں دے سامنے چکیا پر اہل حدیث دا نظریہ ایمان تے عقیدہ او جس رب نے تینوں آنگ آنگ عطا کیتا لو لو عطا کیتا اپنا سر چکایا کر تے اس رب دے سامنے چکایا کر انج نہیں سمجھنا تے دھیان کرے آجے توجہ میرے وار رکھے آجے ہر نماز دے اندر سجدہ ہے وے نماز پاوے فجر دیئے زور عصر مغرب عشاء دیئے نماز تہجد دی ہوئے نماز تراویح ہوئے نماز خسوف و خسوف ہوئے جیڑی بھی نماز ہے جیڑی بھی نماز دی رکعت ہے او دی اندر سجدہ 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 ہے وے پر ایک نماز ایسی ہے جدے وچ سجدہ کوئی نہیں او کیڑی ہے سارے بولو جنازہ سجدہ کوئی نہیں اللہ گل کی ہے ساریاں نمازاں وچ سجدہ ہے وے جنازہ بھی نماز ہے دے وچ سجدہ کیوں نہیں
فرمایا دنیا والے ہو میں تمہیں پیغام دینا چاہنا، میں سمجھانا چاہنا۔ اللہ فرما دینے اوے بندیا جدوں بندہ فوت ہو جاندا تے چار پائی تے او دی میت پئی ہوندی ہے تے میت زمین تو 4-5 فٹ اچھی ہوندی ہے۔ اللہ فرما دینے میں پھر بھی تینوں اے دے سامنے چکن نہیں دیندا، میں تینوں اے دے سامنے نہیں چکن دیندا۔ میں دسنا چاہنا وا اوے میت پاویں بار بھی ہوئے دنیا تے بھی ہوئے زمین تو 4-5 فٹ اچھی بھی ہوئے او دے سامنے نہ چکیا کر تے میں رب دے سامنے چکیا کر۔ ان ایمان نہ دسیا جے میت 4-5 فٹ زمین تو اچھی ہے تے سجدہ کوئی نہیں تے جدو 4-5 فٹ زمین دے وچ چلی جائے پھر سجدہ جائز ہو گیا، پھر وہ تے سجدے کرنے جائز ہو گیا۔ عقل نال بھی بندہ سوچے کہ دنیا تے بندہ موجود ہے تے سجدہ نہیں، دھیان کرو اللہ فرما دینے اب ویکھو دنیا تے روئے زمین تے کوئی بھی چیز کسے چیز نو سجدہ نہیں جے کر دی انسان دے علاوہ۔ کتا کتے نو سجدہ نہیں کردا، بندر نو سجدہ نہیں کردا، ہاتھی نو سجدہ نہیں کردا۔ روئے زمین تے کوئی چیز نہیں اے جتوں بھی مت وجدی ہے انسان دی وجدی ہے۔ رزق رب نے دیتا تے سجدہ غیراں نو، رزق رب نے دیتا تے سجدے درباراں تے۔ ایک گل ہور سمجھو بکریاں اسی خوراک کھانے نا روٹی کھانے تے کیویں کھانے ہاتھ نال توڑ کے کھانے تے ڈنگراں نو ویکھیا جے ڈنگر پٹھے کھاندے نے تے کیویں بکری کھاندی ہے پٹھے کھاندی اپنے چارہ کھاندی ہے تے سر سٹ کے کھاندی ہے۔ انجی ہے نا زمیندار بیٹھی ہو بکری چارہ کھاندی ہے تے سر سٹ کے کھاندی ہے، مجھ گاں پٹھے کھاندی ہے تے اپنا سر سٹ کے کھاندی ہے، اس کھرلی وچ سر رکھ کے پٹھے کھاندی ہے۔ انسان دی واری آئی اللہ میں بھی کیویں کھاواں؟ فرمایا اے بندیا میں تینوں 2 ہاتھ عطا کر دتے نے، ہاتھ نال روٹی توڑ کے منہ اگے پا، روٹی اگے سر نہ چکا، روٹی توڑ کے منہ وچ پا، روٹی اگے سر نہ چکا۔ اوے رزق دے سامنے سر نہیں چکانا، رزاق دے سامنے چکانا۔ رزق دے سامنے سر نہیں، رزاق دے سامنے سر چکانا۔ اے ساڈی دعوت ہے، اسی آنے اللہ دے علاوہ روئے زمین تے کوئی بھی ایسا نہیں جنوں سجدہ جائز ہوئے۔ اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد سارے مل کے ذرا مل کے درود پا، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے آقا دے کولوں صحابہ آئے عرض کرتے نے اللہ دے نبی جی اسی بڑے بڑے وزیراں مشیراں دے درباراں چ گئے بڑے بڑے اچیا لوگاں نال ساڈی ملاقات ہوئی ہے، اسی ویکھیا یہودی اپنے بادشاہاں نو سجدے کردے نے، عیسائی اپنے بادشاہاں نو سجدے کردے نے۔ آقا سونیا تہاڈی شان تے انہاں نالوں کئی گنا زیادہ ہے، آقا تہاڈا مقام تے انہاں نالوں زیادہ ہے، سانو اجازت دیو اسی تانوں سجدہ کریے۔ آقا اجازت دیو اسی بھی تہاڈے سامنے سجدہ کریا کریے۔ آقا فرما دے اوے بندیو بشرو اوے میرے صحابہ سن لو، اللہ دی زمین تے رب دی مخلوق نو سجدہ جائزی، سارے بولو جائزی۔ آقا فرما دینے جے اللہ دے علاوہ کسے نو سجدہ جائز ہوندا تے میں بیوی نو حکم کردا او صبح اٹھ دیاں سب تو پہلے اپنے خاوند نو سجدہ کر دی، پر اللہ دی زمین تے رب دے علاوہ کسے نو سجدہ جائزی۔ ساڈی دعوت اہل حدیث دا پیغام ہے جس رب نے تینوں سب کچھ عطا کیتا
جدو سر چکان دی واری آئے آسے پاسے نہ جایا کر، سر چکایا کر تو اس رب دے سامنے چکایا کر۔ پہلی ساڑی دعوت ہے اللہ دی توحید تے پکا ہو جا، رب دی توحید تے پکا ہو جا۔ تے پہلی گل جتوں میں شروع کی ہے، اللہ نے کنیاں چیزاں دیتیاں؟ دو چیزاں، ایک قرآن تے ایک حدیث، ایک توحید تے ایک سنت۔ قرآن تے حدیث عطا کیتی، دو انعام خداوند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دجا صلی اللہ علیہ وسلم، ایک قرآن محمد دجا سرور دعا جانا۔ تے جس نو دوے اے ہاتھ آیا انہیں پائیاں سب پلائیاں، اینا دعاں دا دامن پھڑیا رحمت چڑیاں لائیاں۔ یعلمہم الکتاب والحکمہ، نبی ایک قرآن پڑھانا آیا، نال اپنی حدیث پڑھانا آیا۔ حدیث بھی قرآن ہے، قرآن بھی حدیث ہے، حدیث بھی منزل من اللہ، قرآن بھی منزل من اللہ۔ جی میں قرآن دا انکار کفر ہے، میرے کے بولو حدیث دا انکار بھی۔ آج بڑے بڑے لوگ جی ہم قرآن کو مانتے ہیں، حدیث کو نہیں مانتے۔ کیوں نہیں مانتے؟ ہماری عقل نہیں مانتی۔ جی حدیث نو تیری عقل نہیں ماندی ہے، جی کیوں نہیں مانتے؟ یہ حدیث میری عقل کے خلاف ہے، جڑی حدیث گل کر دی ہے وہ میری عقل چ نہیں آتی۔ تے حدیث دا کی قصور ہے اپنی عقل دا علاج کروانا؟ خود بدلتے نہیں، قرآن بدل دیتے ہیں۔ حدیث تیری عقل سے نہیں آتی، حدیث دا قصور نہیں، تیری عقل دا قصور ہے۔ اپنی عقل نو تابع کر پیغمبر دی حدیث دے، اپنی عقل نو تابع کر قرآن و حدیث دے۔ میرے آقا دو چیزاں لے کے آئے، دو چیزاں صحابہ نو پڑھائیاں، تے یارو دھیان کریا جے جتھے نبی دی حدیث آ جائے اوتھے نہیں ویکھنا مولوی کی آندا، مفتی کی آندا، محلے دا مولوی مندا یا نہیں، میرا امام مندا یا نہیں۔ میں تینوں کنیاں حدیثاں پیش کر سکنا وا، میں حدیث پڑھنا تو آنا میرا مولوی نہیں مندا، میرا امام نہیں مندا۔ رفع الیدین کرنا نبی دی سنت ہے، بولو نبی دی، سارے بولو جڑے سنت من دیو بولو نبی دی سنت ہے۔ میں آنا نبی دی سنت ہے تو آنا ٹھیک ہے سنت ہے، پر میرا امام نہیں مندا، میرا مولوی نہیں مندا۔ جے میں رفع الیدین کر لی تو انہاں آخنا بھابی ہو گیا۔ اینی کو گل سانو لے کے بہ گئی۔ سنت ہے، حدیث تے ہے وے، پر میرا امام نہیں مندا۔ اوے مسلمان دا شیوا کی ہے؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ مومن آندا کہ میں نبی دی حدیث سن لئیے، ادھروں سن لئی تے ادھروں من لئی۔ مومن دا شیوائے ہوندا نبی دی حدیث آ جائے تے نہیں ویکھنا مولوی کی آندا، نبی دی حدیث آ جائے تے نہیں ویکھنا امام کی آندا۔ امام چھڑ دے نبی دی حدیث نو سینے نہ لا لے۔ اے اللہ جس نبی دی انی حدیث دی شان ہے، اس نبی دی اتھارٹی کی ہے، او دا مقام کی ہے، او دا منصب کی ہے۔ اللہ فرما دے نے انہاں نو سپارہ 22واں سنا دے۔ دھیان کریا جے 22واں پارہ، سورت دا نام سورہ احزاب
جاوے۔ اللہ فرماتے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیارۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ اللہ فرما دیں جتھے نبی دی حدیث آ جائے، نبی دا فیصلہ آ جائے، مومن دا ایک کم نہیں ہوندا کہ اپنے دل چ بھی کو گل رکھے۔ جگہ دے پیر فرما دیں اے میری پھوپھی دی دھیے زینب، اللہ دے رسولہ کی حکم ہے۔ آقا فرما دیں پہنے میرا جی کردا تے میرا مشورہ ایویں کہ تیرا نکاح زید بن حارثہ نہ کر دیتا جائے، دھیان کرے آجے۔ آقا فرما دیں میرا مشورہ ہے کہ تیرا نکاح زید بن حارثہ نہ کر دیتا جائے۔ او غلام اے سید زادی ہے، اعلیٰ حسب دیے، اعلیٰ نسب دیے، ہاشمی خاندان دیے، قریشی خاندان دیے۔ آندی ہے سونیا تہاڈا مشورہ تے ٹھیک ہے، پر میں سوچ کے دساں گی، میں اپنے بھینا پراواں نال صلاح کر لواں، اپنے بھینا پراواں نال مشورہ کر لواں۔ اوے پدرا چک والیا، ارد گرد ہون والیا، قرآن دیا پروانیا، اے بی بی سوچاں دی مہلت منگدی ہے، عرشاں تو آواز آ جاندی ہے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا۔ اللہ فرما دیں گے اسے مومن واسطے، کسے مومنہ واسطے جائز ہی نہیں، حلال ہی نہیں، جتھے نبی دا حکم آ جائے تے اپنے دل دی گل سامنے رکھے۔ آ ساڈا مسئلہ ہے۔ ایک گل ہور سن لے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نا گھر آئے تے ویکھیا ساریاں بیویاں کٹھیاں ہو کے بیٹھیاں۔ فرمایا خیر تے ہے کٹھیاں ہو کے بہ رہی ہیں، اللہ رسول کوئی گل نہیں۔ فرمایا نہیں جدو تسی کٹھیاں ہو جاؤ گل تے کوئی ہوندی ہے۔ اما جی عائشہ دیاں نے آقا میں دسنی آ یہودیاں دیاں عورتاں نے اینا زیور پایا، اسی کٹھیاں تا ہوئیاں وا، تواڈے کولوں زیور دا مطالبہ کرنا ہے، سانو بھی زیور لیا کے دیو۔ میرے آقا نے گل سنی تے پریشان ہو گیا، محمد دا گھر ہووے تے دنیا دے مال دا مطالبہ ہووے، نبی نو وارا کھاندا۔ آقا فرما دے نے تسی میرے گھر دنیا دے مال دا مطالبہ کر دیو، جاؤ اللہ دی قسم ہے اج دے بعد 1 مہینہ میں کسے بیوی دے گھر نہیں آواں گا۔ آقا نے قسم اٹھا لی، چلے گئے۔ 1 مہینہ گزریا، 29 دن ہوئے تے میرے آقا اما جی عائشہ دے گھر آ گیا۔ اما جی آدیاں نے سونیا اجے تے 29 دن ہوئے نے، تسا آخیا سی مہینہ نہیں آنا۔ فرمایا نہیں عائشہ کئی عربی مہینے 29 دناں دے بھی ہوندے نے۔ میرے آقا آ جاندے نے تے نالے قرآن بھی آ جاندا تے اللہ فرماتے نے سونیا یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اللہ فرماتے نے سونیا اپنی بیویاں نو کہہ دیو او جے مال لینا جے دنیا دا مال چاہیدا جے مطالبہ کر دیا جاؤ، مال لیندیاں جاؤ تے نالے طلاق بھی لیندیاں جاؤ، میں تانوں فارغ کر دیاں گا۔ اے آیت نازل ہوئی، آقا فرمایا بخاری اٹھا لے، بخاری میری گل نہیں۔ اما جی عائشہ صدیقہ جڑا مانوں مندا پھر آکھے رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرماتے نے بخاری اٹھا لے، آقا فرماتے نے نہیں عائشہ جا اپنے باپ ابو بکر
صدیق دے نال تو بھی مشورہ کر لے۔ اما جی عائشہ آدیا نے سنا لوگو میرے مسلک دی دعوت کیے، میرا پیغام کیے، اہل حدیث دا اعلان کیے، ساڈی دعوت تے للکار کیے۔ اما جی آدیا نے سونیا تہاڈی حدیث آ گئی ہے، رب دا قرآن آ گیا، تہاڈی حدیث آ جان دے بعد میں جی اپنے باپ صدیق دے دروازے تے مشورہ کرن جاواں گی۔ اوے لوگو ابو بکر کوئی عام شخصیت نہیں، افضل البشر بعد الانبیاء ابو بکر، نبیوں تو بعد درجہ تے میرے صدیق دا۔ اما جی آدیا نے سونیا تہاڈی حدیث آ جان دے بعد، تہاڈا فرمان آ جان دے بعد جے میں اپنے باپ صدیق دے دروازے تے جاواں گی تے مینوں دسو میرا ایمان سلامت رہ جائے گا؟ اما جی عائشہ دیا نے یہ تہاڈی حدیث سن کے میں اپنے باپ دے دروازے تے جاواں تے میرا ایمان سلامت رہندا؟ اے ساڈی دعوت ہے۔ او جے ماں عائشہ صدیقہ نبی دی حدیث سن کے اپنے باپ صدیق کے دروازے تے جائے او دا ایمان نہیں رہندا، تو حدیث سن کے مولوی کے دروازے تے جائے، مفتیاں دے فتوے تلاش کرے، امامہ دے قول تلاش کرے، مینوں دس تیرا ایمان کیویں سلامت رہ سکتا ہے؟ ہوتے ہوئے مصطفیٰ کی گفتار مت دیکھ کسی کا قول و کردار۔ حدیث آ جائے بس، نبی دی حدیث آ گئی ہے، مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن چکائی ہو۔ اللہ سانو اے دے قائم کر دے۔ نبی دی حدیث سن لین دے بعد کسے امتی دے دروازے تے جانا، آئی ساڈی دعوت ہے، آئی میرا مسلک ہے، آئی اہل حدیث دا پیغام ہے۔ ان لوکاں دے نے جی تسی اپنے آپ نو اہل حدیث کیوں کہندے ہو؟ اہل حدیث کیوں کرواندی ہو؟ کیا اہل حدیث کروانا ضروری ہے؟ دھیان کرو، توجہ کرے آجے، اللہ نے قرآن نو بھی حدیث آکھیا، بولو قرآن نو بھی حدیث آکھیا۔ اللہ فرما دے نے اللہ نزل احسن الحدیث، قرآن نو بھی حدیث آکھیا۔ افمن ھذا الحدیث تعجبون، قرآن نو بھی اللہ نے حدیث آکھیا تے میرے آقا جدو خطبہ پڑھ دے تے آقا آندے اما بعدو فإن خیر الحدیث کتاب اللہ۔ اوے لوگوں سب تو بہتر حدیث اللہ دا قرآن ہے۔ اللہ نے قرآن نو بھی حدیث آکھیا تے نبی دے فرمان نو بھی حدیث آکھیا۔ وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حدیثا، پتہ لگا قرآن بھی حدیث ہے تے مل کے بولو نبی دا فرمان بھی، بولو بولو نبی دا فرمان بھی حدیث ہے۔ جدو قرآن بھی حدیث ہے، نبی دا فرمان بھی حدیث ہے تے قرآن حدیث نو منن والا اہل حدیث ہے۔ قرآن حدیث نو منن والا بولو ہن نہ بولے آجے، قرآن حدیث نو منن والا بندے دا انی دیر تک گزارا ہی نہیں جب تک اہل حدیث نہ ہو جائے۔ آخنا جی کہ میں کہا جی تسی کون ہو؟ جی اسی اہل سنت، ٹھیک ہے سنت تے چلن والے۔ میں کیا نبی دے ایک سنت پیش کرا؟ جی کرو۔ میرے آقا میرا آئے تھے، کیا آقا میرا آئے تھے؟ بولو میرا آئے تھے۔ تے اہل سنت صدان والے ہو تسی کیوں نہیں جاندے میرا آئے تھے؟ جیسی نہیں جا سکتے، اے سنت نہیں نبی دی۔ سنت کنوں آدھے نے جڑا کم نبی پاک نے کیتا ہوئے تے نبی پاک نے میراج نہیں کی تھی؟ نہیں، یہ حدیث ہے، سنت بھی ہے حدیث بھی ہے۔ ان حدیث من کے معراج دی گل من دیو کہ نہیں؟ سارے بولو معراج نو من دیو کہ نہیں؟ تے جیڑا معراج نو مندا، معراج دا ذکر کیدے وچ ہے؟ نبی دی
حدیث تے جڑا معراج نو من لوے حدیث من لیندا تے جڑا حدیث منے اونوں ہی تے اہل حدیث آندے نے. لڑائی کادی جھگڑا کادا؟ اوے جدوں نبی دیا قرآن بھی حدیث ہے حدیث بھی حدیث ہے تے منن والا اہل حدیث ہے. اہل حدیث لفظ کوئی اج دا نہیں. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے، آقا فرما دے نے لا تزال طائفۃ من امتی منصورین لا یضرهم من خذلهم حتی تقوم الساعہ. ابن ماجہ دی حدیث ہے، حدیث نمبر 6، سنن ترمذی حدیث نمبر 2192، ایدی سند صحیح ہے. آقا فرما دے نے او لوگوں میری امت دی اندر ہمیشہ ایک گروہ رہے گا، ایک جماعت رہے گی جڑی حق تے قائم ہوئے گی. آقا فرما دے نے او دی مخالفت کرنے والے انہوں چکا نہیں سکن گے، انہوں ختم نہیں کر سکن گے حتی تقوم الساعہ. آقا فرما دے نے او گروہ اونی دیر تک رہے گا جدو تک قیامت نہیں آ جاندی. آقا فرما دے نے ہمیشہ رہے گی، ہمیشہ. کہنے والیوں کی اہل حدیث تے کل دی پیداوار 100 سال پہلے ایدی حدیث دا وجود ہی نہیں سی. حدیث کہہ رہی ہے آقا فرما دے نے ایک گروہ رہے گا، ہمیشہ تو رہے گا، ہمیشہ تک رہے گا. انہیں اس حدیث دی تشریح اندر پوچھو ائمہ حضرات کولو. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل فرماتے ہیں علم تکن حاضی طائفۃ المنصورہ اصحاب الحدیث فلا ادری من ہم. امام احمد فرماتے ہیں جے اس حدیث تو مراد، اس گروہ تو مراد، اس جماعت تو مراد اہل حدیث نہیں تے پھر میں نہیں جانتا کہ کون ہے. امام احمد فرماتے ہیں اس حدیث تو مراد اہل حدیث نہیں. اگے آؤ ذرا امام علی بن مدینی رحمت اللہ علیہ، امام بخاری دے استاد نے آندے نے اصحاب الحدیث اے دیتے مراد اہل حدیث نے، اے دیتے مراد اصحاب الحدیث نے. اور پتہ لگا اہل حدیث نے ہمیشہ تو ہے نے تے ہمیشہ تک رہنا، ہمیشہ تک. ایک اور حدیث سنو. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے ان بنی اسرائیل تفرقت علی سنتین و سبعین ملتا و ستفترق امتی علی ثلاث و سبعین ملتا کلہم فی النار الا ملتا واحدہ. آقا فرما دینے بنی اسرائیل دے دھیان توجہ میرے بات، بنی اسرائیل دے 72 فرقے ہو گئے تے میری امت 73 ہو جان گے. آقا فرما دے نے سارے دوزخی ہون گے الا ملت واحدہ، ایک جماعت جنتی ہوئے گی. صحابی آتے نے سونیا او جماعت جن نے جنت سے جانا ہے او دی نشانی کی ہے، او دی علامت کی ہے. آقا فرما دے نے ما انا علیہ و اصحابی، اور جنہیں جنت سے جانا ہے وہ میرے طریقے تے چل دے ہون گے تے میرے صحابہ دے طریقے تے چل دے ہون گے. اور میں تواڈے کولوں پوچھنا وا جے اے دے مراد اہل حدیث نہیں تے ویکھو صدیق نے کل کیتا، صحابہ نے کل نہیں کیتا، ساتا نہیں کیتا، چالیا نہیں کیتا. قرآن میرے ہاتھ وچے نہیں جے کیتا، نہیں جے کیتا. قرآن پڑھ کے کہہ رہا وا کہ صدیق نے کل نہیں کیتا، عمر عثمان نے کل ساتا نہیں کیتا، 40واں نہیں کیتا. تے جڑی جماعت نبی دے طریقے تے صحابہ دے طریقے تے رہ گی اوہی جنتی ہے. اوہی پیر عبد القادر جیلانی رحمت اللہ 11ویں والے پیر، 11ویں کھانی بڑی یاد ہے. پیر صاحب دی گلاں بھی یاد رکھو. پیر صاحب کو کسی نے سوال کیتا جناب آ جڑی حدیث ہے ایک جماعت جنتی ہوئے گی اے تو مراد کون نے؟ فرمایا ہی اہل السنت والجماعہ، اے دے تو مراد اہل سنت والجماعت نے.
کم بن گیا. اگے سنو غنیت الطالبین پڑھ لیا، وہ اندر حوالہ موجود ہے. اہل سنت والجماعت تو مراد ہے تے پیر صاحب آندے نے والا اسم لهم الا اسم واحد وهو اصحاب الحدیث. اہل حدیث ہوتا اور اہل حدیث ہونا مبارک ہو. فرما دے نہیں اہل سنت والجماعت ایک ہی گروہ دا نام ہے، اور جماعت اگر تے جماعت اہل حدیث ہے. جدا نام اہل سنت والجماعت ہے وہ اہل حدیث جماعت ہے. اور جدوں سنت نبی دی مننی نہیں اہل سنت صدان دے کی مانے، تے جدوں قول صحابی دا رد کرنا والجماعت اخوان دے کی مانے. نہ سنت ماندا نہ حدیث ماندا. اگے آخری گلاں آقا فرما دے نے میری امت ایک وقت ایسا آئے گا میری حدیث تے عمل کرنا اینا مشکل ہو جائے گا جویں ہاتھ تے اگ دا انگارا رکھنا مشکل ہوندا ہے. آقا فرما دے نے اس وقت جڑا میری حدیث تے عمل کرے گا اللہ انہوں 50 صحابہ دے برابر ثواب عطا کرے گا. 50 صحابہ دے برابر. وقت آیا علی حدیث تے کچھ ہو بھی جو حدیث تے عمل کرنا مشکل سی. پوچھو بزرگانوں کسے مسجد تے اہل حدیث ٹر جاندا تے آندے مسجد بھی دھوو اے پلید ہو گئی ہے مسجد بھی دھوندے. ایک وقت ہو بھی سی ادو حدیث تے عمل کرنا مشکل. حضرت امام داود غزنوی رحمت اللہ علیہ انہاں دے دادا محترم عبداللہ غزنوی رحمت اللہ علیہ نو کیا گیا اوے عبداللہ جی یا رفریتین چھڑ دے یا ساڈا ملک چھڑ دے. اب دیکھو ساڈے اسلاف نے قربانیاں دتیاں نے مسلک اہل حدیث واسطے. ساڈے اسلاف نے زندگیاں کھپائیاں تیرے مسلک دی اشاعت واسطے. ایک مولوی دی اسی عزت کرتے سا بڑی عزت کی تھی گلا چنگیاں کر لگ پیا سی لیکن انہوں ٹی وی تے پہ کے کہہ رہا ہے کہ میں اہل حدیث دا لفظ مکانا چاہنا وا. پتہ لگ گیا ہے تانوں کون جڑا ماں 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 کردا رہا. ساڈے مسلک چ وڑ کے اہل حدیث بن کے درباراں تے ہو جائے مزاراں تے ہو جائے اوتھے تقریراں واز ہو کرے آندا میں اہل حدیث دا لفظ ہی مکانا چاہنا. اور سنو ناصر مدنی اور دے ہم زینانو میں پیغام دینا چاہنا وا دھیان کرو اہل حدیث دا نام تسی اج جاندی ہو سی مکانا. اہل حدیث دا نام مٹان والے مکان والے دھرتی تو مٹ گیا روئے زمین تو مٹ گیا نام تک نہیں رہا کہ تسی مقام دا ارادہ رکھ دیو. اللہ ذو جلال دی قسم ہے اس نام نو مٹان والے آپ مٹ جان گے آپ دب جان گے لوکاں دیا لانتاں دے پھٹکاراں دے حقدار بن جان گے. میرا مسلک اہل حدیث کل بھی چمکدا سی اج بھی چمکدا قیامت تک چمکدا رہے گا دمکدا رہے گا انشاءاللہ. تو آنا نام مٹا دینا مٹان والے آپ مٹ گئے. عبداللہ غزنوی نو کیا گیا یا رفریتین چھڑ دیو یا ساڈا ملک چھڑ دیو تے عبداللہ غزنوی نے اپنا بستر بنیا خچر تے رکھیا تے ٹر پیندے نے آندے نے اوے بادشاہ وا سن لے میں ملک تے چھڑ سکنا وا نبی دی حدیث نہیں چھڑ سکدا. میں ملک تے چھڑ سکنا وا میں نبی دی حدیث نہیں چھڑ سکدا. او یار میرے اسلاف نے قربانیاں دتیاں مسلک اہل حدیث واسطے. حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ خیال سارے کہہ رحمت اللہ اللہ میرے قائد دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے. علامہ شہید نے جگہ جگہ تے جا کے اہل حدیث کا نام متعارف کروایا. ایک سیاسی جلسے اندر علامہ صاحب نو 2-3 منٹ ٹائم دیتا گیا. آکھیا گیا جناب
اے نہیں دسنا کہ میں اہل حدیث ہاں، سیاسی جلسہ ہے۔ واہ شہید قائد تیری عظمت نو سلام۔ علامہ شہید اسٹیج تے آئے، میک دے سامنے آئے، فرمایا لوگوں مجھے آج روک دیا گیا ہے کہ میں آپ کو نہ بتلاؤں کہ میں اہل حدیث ہوں۔ انہاں پھر بھی دسیا، پھر بھی ذکر کیتا، اور علامہ شہید فرمایا کرتے سن کبھی وہ بھی وقت تھا جب اہل حدیث کو کسی کی بھیڑ بکری سمجھا جاتا تھا۔ ایک نوجوان، ایک کمزور آدمی لاہور سے اٹھا، اس نے کہا لوگوں اہل حدیث کسی کے بھیڑ بکری نہیں ہے، اہل حدیث دنیا کی وہ جماعت ہے، اگر یہ ان کو جینے کا عزم آ جائے دنیا کی کوئی بھی طاقت ان کا مقابلہ کر سکتی۔ اور علامہ شہید نے اپنی شہادت تو 4 دن پہلے چنیوڑ دی سرزمین چے کیا سی، لوگوں یہ صدی اہل حدیث کی صدی ہے، یہ صدی اہل حدیث کی صدی ہے، یہ زمانہ اہل حدیث کا زمانہ ہے۔ اور آج دیکھو اللہ نے میرے شہید قائد دی گل نو کیویں پورا کیتا ہے۔ علماء اہل حدیث ہو رہے نے، پیر گدیاں چھڑ کے اہل حدیث ہو رہے نے، نوجوان اہل حدیث ہو رہے نے، گھراں دے گھر اہل حدیث ہو رہے نے۔ نبی دے دور چ صحابی ود دے سن، اج دے دور چ وہابی ودن دے، اور انہاں ود دے جانا ہے، کہو انشاءاللہ انہاں نے ود دے جانا ہے۔ لوکاں زور لا لیا، ٹل لا لیا، اپنی پوری کوشش کر لیے، پر اللہ ذوالجلال دی قسم ہے مسئلہ کہ اہل حدیث نہ ادو مٹ سکیا، نہ ہن مٹ سکتا تے نہ قیامت تک مٹ سکے گا۔ آؤ اس مسلک دا فہم حاصل کرو، آؤ اس مسلک نو پہچانو، منہج نو پہچانو، کوئی منہج دا بھی خیال کرو۔ اسی خطیب او بلائیے جڑا میرے مسلک دا منہج جاندا ہوئے، میرا مسلک پہچاندا ہوئے۔ اے نہیں پیسیاں دے پجاریاں نو اسٹیج تے بٹھا دئیے پھر جو مرضی مائیے دوڑے سنا کے ٹر جان، نہیں اپنے مسلک نو پاک کرو، اپنے مسلک دے اسٹیج نو پاک کرو۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میں ممبر تے باوضو کھڑا، رب دا قرآن میرے ہاتھ وچ ہے، اللہ نو گواہ کر کے رب دی رحمت تے یقین کر کے کہنا ایک وقت آئے گا، وہ وقت قریب ہے، انشاءاللہ قریب ہے، جو ملک پاکستان دی اندر اگر کسی دی صداقت دا پرچم لہرائے گا تے صداقت اہل حدیث دا لہرائے گا انشاءاللہ۔ اللہ سانو اس مسلک تے قائم رکھے اور یہ سانو مو نصیب فرمائے۔ آخری بات حضرت شاہ سید سبتین شاہ نقوی حفظہ اللہ تعالی فرمایا کرتے نے لوگوں اگر مجھے شریعت اجازت دے تو میں اپنے بیٹوں کو وصیت کر دوں، یا میں فوت ہو جاؤں تو میرے کفن پہ بھی اہل حدیث لکھ دیں۔ ساڈے اسلاف نے تے انج قربانیاں دتیاں نے۔ آؤ اپنے مسلک نو پہچانو، ادا فہم حاصل کرو۔ اللہ زندگی دے وے ایمان والی، موت دے وے ایمان والی۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔